حضور نے پتہ ہے عید والے دن حضور عورتاں بھی آندیاں سن نا عید پڑھن، تے حضرت بلال نو لے کے حضور عورتاں وال تشریف لے گیا، حضور نے انہاں نو واز کیتا، حضور نے انہاں نال تقریر فرمائی، حضور نے عورتاں نو نصیحت فرمائی، تے حضرت بلال کہندے میں نال سی تے میں انج کپڑا کر لیا انج کر کے تے عورتاں اپنے سارے زیورات لا کے میرے کپڑے وچ رکھ دے۔ یہ کہندے نے جی یہ چندہ اے مولوی چندے نہ ملک چلانا ہے۔ میں کہ چلیا تینوں پتہ ہی کوئی نہیں، تینوں جدو پتہ ہی کوئی نہیں چندے دا، اے تے کفر کو پیسے لے کے تو پھر کفر دی جنگ ضرور لڑی جا سکتی، محمد عربی دے دین دی گل کوئی نہیں کرے گا۔ حضور نے تبوک دے موقع تے چندے دا اعلان نہیں فرمایا، جے دین پڑھے ہی نہیں خالی کیبلہ تے بہ کے جناب سرخی پاؤڈر عورتوں کو لوا کے کیبلہ تے ہوتے مسلمانوں دی ترجمانی کرنا تے گل نہیں نہ بنتی۔ جے دین نہیں پڑھیا تو پھر پڑھ غزوہ تبوک دے موقع تے حضور نے کتنے بڑے چندے دا اعلان فرمایا۔ حضور نے فرمایا دیو بھائی پیسے لے آؤ، بھائی پیسے لے آؤ جی، پیسے لے آؤ جی، مال لے آؤ بھائی مال لے آؤ۔ اسے موقع تے تو عثمان غنی پھر حضور نے انہاں دے پیسے سونے چاندی دے ڈھیر نہ بن کے لے آئے تھے، حضور نے انج اچھاڑے انہاں دے پیسے اپنی گود انج کر، صدیق اکبر سارا مال لے آئے۔ انہاں نو پتہ ہی کوئی نہیں کہ غیروں کو مدد لے کے ورلڈ بینک کو کہ آئی ایم ایف کو پیسے لے کے چلے آؤ، مسیطہ دے سپیکر تے اتر سکتے ہیں، ہاں ناموس رسالت تے غداری تے ہو سکتی، قرآن دیاں آیتاں جہاد دیاں کڈیاں تے جا سکدیاں، لیکن تبوک کے لیے نہیں جایا جا سکتا۔